الحمد للہ الذی لم یزل عالما سميعا بصيرا الصلاة والسلام على قائد الغر المحجلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بآواز بلند کوئی زبان خاموش نہ لوے پڑھئے الصلاة صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين قاف ککھاں دیاں کلیاں رین کھلیاں چنے دار حویلیاں ڈھیندیاں نی ویلے اکھڑے سکھڑے لگے جاندے گلاں یاد سجنا دیاں رہندیاں ملک الموت نے آن پایا پھیرا مہندیاں ہتھاں اتے لگیاں رہندیاں نی وارث شاہ ماپے او دو یاد آنے جدوں گل مصیبتاں پیندیاں
اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود تاجدار انبیاء احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم پاک ذات تحفتاً پیش کرنے تو بعد نہایتی بزرگوں دوستوں قابل قدر بھائیوں، اج تسی تے میں بھائی اصغر علی دے والد صاحب دے احصال ثواب واسطے اس جگہ دے اتے اکٹھے ہوئیاں۔ اللہ سونے دی پاک تے بلند بارگاہ عالیہ دے وچ اے دعا التجا ہے کہ اللہ مالک بھائی اصغر علی دے والد صاحب دی بے حساب مغفرت فرمائے، اور اللہ پاک ساڈا رل مل بیٹھنا مرحوم واسطے دعا کرنا قبول فرما کے اللہ جنت الفردوس دے وچ اعلی مقامات فرمائے۔ اور دعا یہ ہے کہ اللہ مالک مینوں تانوں سب نوں اس موت دے وقت نوں یاد رکھ کے اس وقت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ گرامی قدر احباب، یاد رکھو صبح سورج طلوع ہوندا ہے، شام نو غروب ہو جاندا ہے، ایک دن روز ختم ہو جاندا ہے۔ جویں او سورج طلوع ہوندا ہے تے شام نو غروب ہو جاندا ہے نا، تے او دن ختم ہوندا ہے، اوویں ہی بندے دی زندگی ختم ہوندی جاندی ہے۔ اتنی رفتار ہے بندے دی، لیکن یاد رکھو بندہ پھر بھی سمجھدا کچھ نہیں پیا کہ یار میں آیا کس مقصد واسطے ہاں، میرا اصل مقصد کیا ہے۔ انسان اس دنیا کی اتنی غفلت دی نیند سو گیا ہے کہ انسان آزان سن کے بھی سستی کر جاندا ہے۔ نماز دا وقت ہووے، مؤذن آزان پڑھتا پیا ہووے تے بندے نو کدی فکر نہیں آئی تے بندہ سوچدا ہے جے بڑی زندگی پئی ہے، اج نہیں تے نماز کل پڑھ لواں۔ جاؤ نا اس قبرستان کوٹ نکے دے دا جا کے وزٹ کرو، تانوں ماواں دے او لال اوتھے ملن گے جڑے کہندے سن نماز اج نہیں کل پڑھاں دے، روزے اے سال نہیں اگلے سال رکھاں دے، قرآن اج نہیں کل پڑھ لواں دے۔ کل دا او سورج طلوع ہوندا پیا ویکھ نہیں سکے، او لوگ نماز نہ پڑھ سکے، او لوگ روزہ نہ رکھ سکے، او لوگ قرآن مجید دی تلاوت نہ کر سکے، لیکن بندے دے سامنے اتنے سبق ہوندے نے، بندہ ٹھیک ٹھاک بیٹھا ہوندا ہے، یک دم اس نو اٹیک ہوندا ہے، بندہ دنیا تو چلا جاندا ہے، پوچھا جاوے اینو ہویا کی ہے، تھوڑا ٹائم پہلے ویکھیا تے بندے آندے نے یار یک دم موت آ گئی، لیکن اس موت تو بندہ پھر بھی سبق نہیں حاصل کر رہا کہ جے اینو یکدم آ گئی تے ساڈے دی وقت دا پتہ سانو کوئی نہیں۔ جاؤ اس دنیا تے کوئی ایسا مائی دا لال وکھا دیو جڑا اے دس چھڑے کہ یار میرے اتنے سال ہجے وقت ہے، میں اتنے سال زندہ لانا ہے۔ نا بابا نا، کوئی شادی تو بعد جاندا پیا ہے، کوئی شادی تو پہلے جاندا پیا ہے، کوئی بچپن وچ جاندا پیا ہے، کوئی لڑکپن وچ جاندا پیا ہے، کوئی جوانی وچ جاندا پیا ہے، کوئی پڑھاپے وچ جاندا پیا ہے۔ غلامی قدر احباب، اس موت دا کسے نو کوئی پتہ نہیں کس ویلے اس نے آ جانا ہے، تو مرن تو پہلے خدا را میرا بھائی تیاری کر لو، اتنے ایک عمل کما لو کہ تسی دنیا تو جاؤ تے قبر دے وچ جاؤ تے اللہ دے فرشتے تھانوں مبارک دین، اللہ دے فرشتے تھانوں مبارک دین آن۔ اوے دنیا تے رہن والیا، جڑی زندگی تو دنیا تے گزار کے آئے ہیں تینوں مبارک ہوئے، تو رسول اللہ دی ذات نو راضی کر کے آئے ہیں، تو اللہ رب العزت دی ذات نو راضی کر کے آئے ہیں، جو تو تیرے دامن وچ عمل سونے ہوئے تے تیری قبر بھی سونی بن جاوے۔ اے شعر و شاعری، اے قرآن مجید دی تلاوت، اے روز جڑا سی سننے ہاں، لیکن انسان کدی اپنے ذہن دے وچ اے خیال نہیں کیتا کہ یار میں زندگی نو اپنی نو اس طرح، اپنی زندگی دا بھی وجود اس طرح کراں، میں اپنے آپ نو کچھ سمجھاواں، کلیاں بہ کے رواں۔ اے جڑی ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، اللہ فرماندا ہے کہ بندے نو میں روز سبق دینا، لیکن بندہ اس سبق نو سمجھ نہیں رہا، بندہ غفلت دی نیند سو گیا ہے۔ حضور فرماندے نے مرن تو پہلے اپنے آپ دا حساب کیتا کر،
اپنے آپ دا حساب کیتا کر. حضور فرماندے نے مرن تو پہلے پہلے اپنے آپ عمل تولیا اپنے آپ نو تولیا کر تاکہ کل قیامت والے دن جدوں تیرے اعمال تولے جان نا اودوں تینوں پتہ ہوے کہ میں اتنے لے کے آیا ہوں. اپنے آپ دا حساب کیتا کر تینوں پتہ ہوے میں اتنے لے کے آیا ہوں. غلامی قدر احباب تے تھے میاں صاحب پتہ کی لکھ دے نے آپ فرماندے نے برے بندے نو میں ڈھونڈل ٹریا برا ملیا نہ کوئی جدوں میں اندروں جھاتی ماری میتھوں برا نہ کوئی. بندے نو پتہ لگ جاندا ہے میں کی کچھ کمایا ہے تے بندہ ایسا بے دھیان ہو گیا ہے ایسا بندہ بے سمجھ ہو گیا ہے وہ بندیاں نو ویکھ کے زندگی گزاردا ہے. فلانا ایم پی اے تے فلانا چودھری تے فلانا اے کام کر لیا تے میں بھی یہ کام کرنا ہے. نہ بابا نہ بریک لا. انہاں لوگاں نو ویکھ کے زندگی گزارے گا تے تباہ و برباد ہو جاویں دا. زندگی گزارنی تے رسول اللہ دی ذات نو ویکھ کے گزار شاد و آباد ہو جاویں. قرآن مجید دی جڑی میں تلاوت کی تھی اللہ فرماتا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا او مالک فرماتا ڈرو میرے تو عبادت میری کرو وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. او رب فرماتا ہے آیت ختم نہیں ہوئی. جس آیت دے اندر اللہ نے اپنی عبادت تے اپنے خوف دا حکم دیتا ہے نا اس آیت دے اندر اللہ نے ماں تے باپ دے ادب دا حکم دے چھڑیا ہے. اگو انسان دی سوچ ہے انسان دا پیار ہے انسان سمجھے یا نہ سمجھے اس دی اپنی سوچ ہے اپنی اس دی زندگی الگ الگ انسان سوچ رکھتا ہے. لیکن یاد رکھو آقا علیہ السلام دے غلاموں میرے پاک نبی دا شان پتہ کی ہے. حضور دا شان اے وے کہ حضور درخت وال اشارہ کرن تے او درخت کلمہ میرے نبی دا پڑھن. تھوڑی جی اچھی آنکھوں کا سبحان اللہ. آؤ غلامی قدر میرے پاک نبی دا شان ہے میرے نبی پاک سرکار درخت وال اشارہ کرن درخت کلمہ پڑھ کے نبی دا حکم من لیندے نے. حضور آسمان دے چن وال اشارہ کرن 14ویں دا چن ہووے میرے نبی دے اشارے دے انگلی پاک دے اشارے تے ٹکڑے ہو کے صفا تے مروہ تے آ جاندا ہے. میرے پاک نبی دا شان وے غلامی قدر باب حضور دے چہرے دا ذکر آوے اللہ فرماتا والضحیٰ. میرے پاک نبی دیاں پاک زلفاں دا ذکر آوے اللہ فرماتا واللیل اذا سجا. حضور دے پاک سینے دا ذکر آوے اللہ فرماتا الم نشرح لک صدرک. میرے پاک نبی دیا پاک اکھیں دا ذکر آوے اللہ فرماتا ما زاغ البصر وما طغى. میرے پاک نبی دے پاک ہتھاں دا ذکر آوے اللہ فرماتا ید اللہ فوق ایدیہم. میرے پاک نبی دیاں پاک انگلیاں دا ذکر آوے اللہ فرماتا وما رمیت اذ رمیت ولکن اللہ رما. غلامی قدر باب میرے پاک نبی دے پاک قدمہ دا ذکر آوے اللہ فرماتا لا اقسم بہذا البلد. ایڈی شان والا میرا نبی ہے ایڈے مقام والا میرا نبی ہے. الف لام میم تو لے کے والناس تک سارا قرآن پڑھو اوے میرے نبی دیا ناتا پیا پڑھ دائے. ایڈی شان والے میرے نبی ہو کے صحابہ نو فرما دینے اوے غلاموں صحابی رسول عرض کر دینے سنیا حکم ہوئے. میرے نبی فرما دینے عشاء دی نماز ہوندی میں محمد رسول اللہ نماز
دی حالت چیوندا میری امی حجرے وچ بے کے مینوں آج مار دی میں نماز چھڑ کے اپنی ماں دی گل سنے آنی سی جندے اشارے تے کائنات چل دیئے گرامی قدر باب مسلمانوں نبی دے غلاموں میرے پاک نبی نے ماں تے باپ دا اے مقام دسیا ہے جدو زمانہ جہلیت لوگ اپنے ماں تے باپ دی قدر نہیں سن کر دے جدی ماں بڑھی ہو جاوے یا جندہ باپ بڑھا ہو جاندہ سی گلیاں تے بازاراں وچ ٹھڈے تے دھکے مار کے لیا کے کھڑیا کر دیندے سن غلامی قتل باب اعلان کر دے سانو لوڑ کوئی نہیں اینا دے کھانے دا انتظام بھی الگ کر دیتا جاندہ سی وہ جدو مدینے دے تاجدار نے تکیا مازا غلب سر و ما تغادیاں نزلہ نے تکیا حضور دیاں پاک اکھاں دے وچو چھم چھم نیل جاری ہو گئے میرے پاک نبی رون لگ پہ اللہ نے فرمایا اے جبریل عرض کیتی یا رب العالمین حکم ہوئے فرمایا جبریل چلا جا میرے یار نو پوچھ کے سنیا اپنے رون دی وجہ بیان کرو کملی والے روندے کیوں پہ میرے پاک نبی نے فرمایا جبریل تک انہاں نو نہیں پتا انہاں دی ماں جنت باپ جنت دا دروازہ ہے اپنی ماں تے باپ نو ذلیل پہ کر دینے اللہ نے فرمایا کملی والیا مدینے دیا تاج دادا ایک والی وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ دی زبان کھولو سونے اس زبان دے وچوں اعلان تسی اینا دے مقام دا کر دے وہ قرآن عرشاں والا رب بنا دے وینا میرے پاک نبی نے اس نوجوان نو بلایا جڑا اپنے باپ نو ذلیل پیا کردا سی حضور فرما دینے دل کر دی ہوئے جنت چ جانا ہے عرض کیتی سونیا کندہ دل نہیں کردا میرے پاک نبی نے فرمایا جاؤ اپنے باپ نو گھر لے جا جنت دا باپ دروازہ ہی اپنی ماں دی خدمت کیتا کرو ماں دی قدمہ تھلے رب نے جنت رکھ چھوڑی عزیزان غرامی قدر حجے بھی کسی نو سمجھنا آوے تھوڑا ہو آسان کرنا ایک صحابی رسول میرے پاک نبی دی بارگاہ ید وچے آ گیا تے آکے عرض کردہ سونیا میں بھی جہاد کرنا ہے تلوار پھڑ کے کملی والے میں بھی جہاد کرنا ہے میرے پاک نبی نے فرمایا دس جہاد کر کے کی لینا ہی عرض کی تھی سونیا جنت چ جان واسطے دل پیا کردہ ہے میرے نبی نے فرمایا تیری ماں تیرا باپ گھر ہے عرض کی تھی سونیا ماں گھر ہے بڑھاپا غالب ہو گیا ہے میرے نبی فرمانے نے جاؤ اے غلامہ جنت تیرے گھر دے وچے بالو ڈھونڈا پھرنا ہے عرض کیتی سونیا سمجھ کوئی نہیں آئی میرے نبی نے فرمایا جاؤ اپنی ماں دی جا کے خدمت کر تیری ماں تیرے تے راضی ہو گئی عرشہ والا رب راضی ہو جاوے عزیزان غلامی قدر مسلمانوں نبی دے غلاموں آج ویلائیو آگے آئے پتر جوانی چڑھ جاوے ٹھاٹھا مار دی جوانی ہوئے باپ کمزور ہو جاوے پڑھاپا غالب ہو جاوے پتر اکھاں تک کے باپ ولو تک دائے میرے نبی فرما دینے اوے گستاخی دیاں نظرانہ تکیا کر فجر دے ویلے اٹھ کے اپنے ماں تے باپ دے چہرے دا عدب دے نال اپنی ماں تے باپ دے چہرے دی زیارت کیتا کر مڑ پیسے لان دی لوڑ نہیں پوے دی اللہ گھر بیٹھیا مقبول حج دا ثواب عطا کر دے
علماء موجود نے، میرے سر دا تاج استاد موجود نے، غلامی قدر باب مسلمانوں نبی دے غلاموں، اج جڑا پتر اپنے پیسے خرچ کے ماں تے باپ نو ذلیل کر کے مدینے جاوے نا بابا کوئی حج دا ثواب نہیں، جڑا پتر باپ نو ٹھڈے مار کے نماز پڑھے نا بابا ان دی نماز دا کوئی فائدہ نہیں، جڑا پتر اپنے باپ نو ذلیل کر کے پیراں کول جاوے نا بابا کوئی فیض نہیں ملے دا، اوے دا چوٹی دے پیر ہون اینی جلدی اونا دا دی دعا رب دے عرش تک نہیں جاندی جنی جلدی تیری بڑی امی تے تیرے ابے دی جاندی ہے۔ دا چوٹی دے مولوی ہون پیر ہون او دعا کرن اتنی جلدی رب دے عرش تک اونا دی دعا نہیں ہو جاندی جنی جلدی او چٹیاں والے والا والی ماں دی دعا جاندی۔ بندے سمجھ دے کچھ نہیں۔ ہن خواجہ معین الدین چشتی اجمیری داتا علی حجویری جتنے بھی بزرگان دین گزرے نے جاؤ انہاں دے آستانیاں تے جا کے کھڑے ہو کے سوال کرو بابا تھانوں مقام کتھوں لبھا؟ بندے جڑے نے وہ سمجھ دے کھ نہیں۔ بابا گنج شکل فرید رحمت اللہ علیہ آپ دا بچپنا سی نا تے یاراں نال کھیلدے پئے سن، کھیلدیاں نا ایک دن ماں نے فرمایا وے پتر فرید نماز پڑھیا کر، تے جڑے سیانے پتر ہون او ماواں دیاں من لیندے نے، جڑے سیانے ہون او ماواں دیاں مندے نے تے جڑے بدبخت ہون او ماواں دیاں چھڑ کے غیراں دیاں مندے نے۔ بڑی توجہ، ماں بڑی نیک سی، ماں 5 ٹائم دی نمازی سی، ماں اللہ دی بارگاہ عالیہ دے وچ عاجزی انکساری دے نال وقت گزاردی سی۔ ماں نے فرمایا بیٹا فرید نماز پڑھیا کر، تے بابا فرید صاحب فرماندے نے امی جے رب دی نماز پڑھا تے رب کی دیسی؟ ماں نو پتہ ہوندا نا میرا پتر اے چیز پسند کردا ہے، فرمایا وے بیٹا فرید رب دی نماز پڑھیا کر اللہ تینوں شکل عطا کر چھڈے۔ ماں نو پتہ ہوندا ہے، باپ نو پتہ ہوندا ہے ساڈا پتر شاورما کھاندا ہے، برگر کھاندا ہے، یا ساڈا پتر رسول اللہ پاک صلی اللہ نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پسند والے کھانے کھاندا ہے۔ ماں تے باپ نو سارا پتہ ہوندا ہے پتر کیویں دیاں چیزاں کھاندا ہے۔ ہن وقت گزر گیا ہے، غلامی قدر احباب پہلے جڑے بابے گزرے نے اللہ نے انہاں نو مقام ہی ماں تے باپ دی دعا نال دتا ہے۔ آؤ غلامی قدر احباب اے دماغ فرماندی ہے پتر فرید نماز پڑھیا کر، اما نماز پڑھا تے کی ملے دا؟ فرمایا وے پتر رب دی نماز پڑھے گا اللہ تینوں شکر عطا کر دے گا۔ غلامی قدر احباب ہن ماں نے کم کی کیتا ہے، او ماں رات نو ٹی وی ویکھن والی ماں نہیں سی۔ غلامی قدر احباب مسلمانوں نبی دے غلاموں جیڑی ماں ساری رات ٹی وی ویکھ کے صبح فجر دی نماز نہیں پڑھ دی، او پتراں دی تربیت تے بڑا اثر پوندا ہے، تے جیڑی ماں رات نو عشاء بھی پڑھے مڑ تہجد وقت تے نماز تہجد بھی ادا کرے، فجر دے ٹائم تے باوضو ہو کے نماز فجر بھی ادا کرے، مڑ وچوں پتر گا بابا گنج شکل فرید ورگے پیدا ہوندے نے۔ ماں فرمایا وے پتر نماز پڑھیا کر، بابا صاحب مصلے تے آ گئے، ماں نے پوڑی دا غلامی قدر احباب پوڑی بن کے مصلے دے تھلے رکھیے، بابا صاحب نماز پڑھ کے پوڑی اٹھائی تے کھا لئیے۔ ایک دن گزریا بابا صاحب نے پوڑی اٹھائیے، دوجا دن گزریا بابا صاحب نے پوڑی اٹھائیے، تیجا دن گزریا بابا صاحب نے شکل دی پوڑی اٹھائیے، دن گزرتے جاندے نے پتر نمازی بڑھدا جانا ہے۔ غلامی قدر احباب مسلمانوں نبی دے غلاموں ایک دن او آ گیا، ایتے بابا صاحب مصلے تے آ گئے، ماں دور بیٹھی ہوئی ہے، ایتے بابا صاحب نے نماز نیت لئیے، ماں نو شکل رکھنی یاد کوئی نہیں رہی، ایتے بابا صاحب نے نماز نیتی ہوئی ہے، اوتے چٹیاں والا والی ماں نے بھی سال سجدے وچ رکھ لیا ہے۔ عرض کر دیئے میرے مالکا انے دن گزر گئے نے
او میں کیتا ہے تیرے رات لیونا تیری اس بندی دا کم سی ہن میرے پتر دی بگڑی بنانا تیرا کم ہے گرامی قدر باب مسلمانوں نبی دے غلاموں آج کوئی اللہ نو ڈھونڈن واسطے جنگلاں وچ جاندا پیا ہے کوئی اللہ نو ڈھونڈن واسطے کسے جگہ تے جاندا پیا ہے نا بابا نا اللہ فرماتا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اللہ فرماتا میں تھوڑے بالکل قریب ہاں اجیب دعوت الدائی اذا دعان اندہ ترجمہ کرتے پیلے باہو دے بوہے تے جاواں تے آو فرماتے نے تن من یارے سچے ویچ مال فقیرہ جاتی ہو یاد دا دیوار زلبا لہنے رے اوہ تیری لب جائے مت کھڑا چی ہو نو کر منتا مڑ خواجہ خزل دیاں اوہ تیرے اندر یاب حیاتی مرن تو پہلا مر گئے نیبا ہو جنہ حق دی رمز پچھاتی ہو غلامی قدر اباب مانو چاہی دا تا اے اسیبہ ہونا لوگ چھپ کے پوڑی رکھ دی تھلے لیکن ماں نے ایک کام کیتا ہی نہیں مانو پاک سی کہ میرا رب شاہ رگ تو بھی قریب ہے ماں اودے بیٹھ گئی مسلح تے سالے رکھیا سجدے وچ عرض کیتی یا اللہ جنہیں جوگی آئی میں کل چھڑیا ہون تو جانے تے تیرا فرید جانے آؤ گے نمیہ قدر اباب ادمان نے دعا کیتی ہے اللہ نے اجدی قبول کیتی ہے بابا صاحب نے نماز مکمل کیتی ہے سلام سجے پھیر آئے مڑ کھپے پھیر آئے سلام پھیر کے بابا صاحب نے مسلح چکیا ہے اللہ نے تھلے شکل دے ڈھیر نہ چھٹے غلامی قدر اباب شکل ہاتھ دے اتے وے تے ماں فرما دیئے وے پتر شکل ملیا عرض کی تھی امی جڑی شکل دا وعدہ کر دی رہی ہے آج اللہ نے اوہی شکل عطا کر چھڑی ہے ماواں انج دیاں ہون تے پتر انج دے پیدا ہوندے نے جاؤ آج اس آستانے تے رشوے کھلو باپے دی قبر تے کھڑے آئے گے جا کے سوال کرو بابا 10 مقام کتھوں مل آئی تے بابا صاحب جواب یہی دین گے اوے لوگو نا اتنیا کوئی راتاں جاگیا نا اتنے کوئی زیادہ نفل پڑے نے میں اپنی ماں دی خدمت کیتی ہے ماں دیا میں منداریاں ہون اللہ میریاں پیا مندار
عزیزان گرامی قدر مسلمانوں نبی دے غلاموں زندگی 4 دنہ دیئے جنہ دے ماں دے پیو زندہ نے آج اپنے ماں پیان دی خدمت کر لو وقت ہے جے جنہ دے دنیا تو ٹول گئے نے اے نہ سمجھو مل گئے تے مٹی وچ لگ گئے نانا اے اہل سنت دا عقیدہ نہیں ساڈا عقیدہ اے وے کملی والیا مدینے دیا تاجدارا جیڑے تیرے بڑھ کے مل گئے نے او دنیا تے بھی زندہ نے او قبر چ بھی زندہ اے نہ سمجھو مر گئے تے مٹی وچ لگ گئے نا بابا نا انج نہیں سمجھ آئی تے آؤ پڑھا قرآن اللہ فرماندہ من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا اللہ دا قرآن دستا پہ آئے جدو بندہ مرد ہوئے عورت ہوئے اللہ دا ذکر کرے پورا مومن بن جاوے فلنحيينه حیاتا طیبا اللہ فرماندہ محمد رب سونی پاکیزہ زندگی عطا کر دینا بابا ساڑا عقیدہ کوئی نہیں کہ مل گئے نے تے مٹی وچ لگ گئے نے اوے صدیاں گزر گئیاں نے داتا علی حجویری دا بوا ویکھ لو لوگاں دا راشے بابا جی گل کیے جواب ایک کوئی آوے گا اوے لوگو اساں رب دیاں منیاں نے رب دنیا ساڑے ویڑے ٹول کے ساڑیاں پیا مندہ ہے ساڑا عقیدہ کوئی نہیں کہ ساڑے مر گئے نے مٹی وچ لگ گئے نے نانا اے عقیدہ کسے دا ہوئے تے سانو کوئی پرواہ نہیں اوے لوگوں سن لو میرے نبی دا فرمانے جندی ماں تے باپ دنیا تو ٹول گئے نے او اپنی ماں تے باپ دی قبر دی زیارت کرے کملی والے مر جو گئے نے قبر ٹول گئے نے ہن قبران دی زیارت دا کیوں حکم پہ دیں دے ہو پتہ لگا مل کے مٹی وچ کوئی نہیں لگ گئے میرے نبی فرما دینے اونا دیاں قبران دی بھی زیارت کرو اللہ مڑ بھی ثواب عطا کرے عزیزان گرامی قدر ہن تھوڑا بخاری شریف حل چلیے آؤ میں تھانو اہل سنت دا عقیدہ بھی دستا جاواں میرے پاک نبی فرماندے نے جدو بندہ مر جاندا ہے سونیا مر جاندا ہے میرے نبی فرماندے نے لوگ دفن کر دیندے نے سونیا دفن کر دیندے نے میرے نبی فرماندے نے قبر دے وچ سون والا او جڑے اتے مٹی پہ پاندے نے اونا دے قدمہ دی آٹھ بھی سن دائے تے جڑا مر جو گیا ہے مٹی وچ لال جو گیا ہے مڑ سن دا کون پیا اجے گل ایتھے نہیں مکھی میرے نبی فرما دینے اللہ دے فرشتے آ جان دینے انہوں آ کے قبر دے وچ بٹھا دین دینے واہ اللہ حضرت میں تیریاں جتیاں تو 14ویں صدی دے 2 نمبر پیر تے مولوی وڈ کے قربان میں کر دے ماں میرے اللہ حضرت بولے فرمایا اے لوگو میرے آلہ حضرت فرما دینے جدو میں مر جاواں میری قبر ڈونگی تے کھلی کرے آجے بابا گل کیے بابے نے دسیا ہے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے گئے بلکہ قصول بابا بلے شاہ بولے تے آؤ فرما دینے وے بلیا میرے نبی فرمان دینے مرن تو پہلے مارے مومنہ غلامی قدر بابا بلے شاہ بولے تے فرمان دینے وے بلیا اسا مرنا نہیں تے گول پیا کوئی ہو
جاوے اللہ قبر وچ سونی زندگی عطا کر چھڈے دا بڑی توجہ اعلی حضرت فرماندے نے جدوں میں مر جاواں قبر ڈونگی تے کھلی کریا جے لوگاں نے پوچھا بابا گل کی ہے فرمایا جدوں رسول اللہ قبر وچ ہونا میرا دل کردا میں اٹھ کے استقبال کراں بڑی توجہ حضور فرماندے اللہ دے فرشتے منکر اور نکیر ہون گے بندے نو آ کے قبر وچ بٹھا دین گے پہلا سوال من ربک بندہ مومن آکھے گا ربی اللہ میرا رب اللہ ما دینوں کا تو جن نے ساری زندگی دین نال کنڈ کیتی جڑے آندے نماز اج نہیں کل پڑھانے وہ آکھے گا لا ادری مینوں نہیں پتا تے جڑے اذان سن کے کام اوتھے دا اوتھے رکھ کے اللہ تے اللہ دے حبیب دی اتباع وچ زندگی گزارن وہ آکھن گے دین الاسلام میرا دین اسلام ما کنت تقول فی حق ھذا الرجل اللہ دے فرشتے فرمان گے دس رسول اللہ دی پاک ذات نال کنی محبت کر کے آئے غلامی قدرہ باپ تے جڑا ساری زندگی حضور دی اتباع تو دور رہا ہوئے دا وہ آکھے گا لا ادری مینوں نہیں پتا تے جڑا حضور دیاں سنتا اپنا کے مر جاوے دا میرے نبی آ کے فرمان گے فرشتیوں اون دے تو پوچھ دیو میں دسنا اے ساری زندگی میرے نامے لا کے مویا جے آؤ غلامی قدرہ باپ گل ایتھے نہیں مکی او جندے اتے تسی منا مٹی پا کے آندے ہو اللہ دے فرشتے انہوں آسمان والے اشارہ کر کے فرمان گے تک کوئی اللہ دیا نیک بنیا اے جنت دے وچ تیرا محل ہے غلامی قدر باب مسلمانوں نبی دے غلاموں تا واسطے بابا بوٹا لکھ دینے اساں سنے آئے قبر دے دے سے اندری پینڈائیو کھاتے منزلہ باریانی ایک کوٹھڑی ملنی رین خاطر جندے نہ کوئی بوئے چمنے بچوال کھولے پنچھی اڑ گئے مار اڑاریاں نی جڑے ترس دے سن دید لئی دن راتی آج انوی باریاں ماریاں نی محمد بوٹیاں اے جھوٹائی جہان سارا کملی والے دیاں سجیاں یا جنہ دا ماں پیو جندہ ہے چٹی داڑی ہے یا کالی ہے میرے نبی نے یہ شرط نہیں رکھی با نمازی ہوئے تھی ان دی رب جلدی قبول کردہ ہے ماں تے باپ حضور نے نہیں فرمایا با حاجی ہوئے تے تاں ان دن محبت کرو میرے پاک نبی دا صحابی یہ آخری گل حضرت ابو ہریرہ ان دی ماں نے کلمہ نہیں سی پڑھے حضرت ابو ہریرہ حضور تے کول جاندے سن تے ماں حضور دے بارے غلط گلاں کر دی سی حضرت ابو ہریرہ جا کے عرض کر دینے سونیا آج برداشت نہیں ہویا میرے نبی نے نہیں فرمایا کہ جا ماں دا سال اڑا دے حضور فرمان دینے ماں نو کچھ نہ آکھی تیری ماں ہے حضور فرمان دینے کچھ نہ آکھی تیری ماں ہے سونیا مڑ میری ماں واسطے دعا چکر بندیاں دینے کل ساتا تیا دعائیں کتھے لکھی ہیں میں کیا عقیدہ چونڈ پلے بان کے رکھ سانو ساڑھے نبی نے عقیدہ دیتا ہے جے میرے نبی جوندیاں واسطے دعا کرن
تے انہاں نوں فائدہ دے جاندی ہے تے حضور جڑے دنیا تو ٹر گئے نے انہاں واسطے بھی دعا کردے رہے نے مقام ابوا تے حضور دا جانا اج بھی کتاباں وچ موجود ہے جتے حضور دی والدہ صاحبہ دا مزاج حضور اپنی ماں دی قبر تے گئے نے قبراں تے جانا شرک یا بدعت ہوندا تے حضور نو رب روک لیندا سونیا ان الشرک لظلم عظیم کملی والیا قبراں تے نہ جایا جے بلکہ میں تے کتاباں وچ پڑھیا جدوں حضور معراج تے گئے نے نا حضرت موسیٰ علیہ نبی جنا دا مزاج آیا نا تے اللہ نے فرمایا جبریل روک اے اللہ دے نبی دا مزاج ہے قبراں تے جانا شرک یا بدعت ہوندا تے اللہ اپنی حبیب نو روکدا تے بلکہ اس آیت دی تشریح کرو نا سبحان الذي اسرى بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا اے جڑیاں انبیاء دیاں قبراں نے نا اللہ فرماتا ساڑیاں نشانیاں جنہاں تے رحمتاں تے برکتاں نے علماء مفسرین لکھ دیں کہ وہ انبیاء دیاں قبراں سن جنہاں دا اللہ نے قرآن مجید وچ ذکر کیتا ہے وہ جے قبراں تے جانا شرک یا بدعت ہوندا تے اللہ اپنے حبیب نو ہی روک لیندا جس رب نو اے گوارا نہیں کہ میرے یار دے جسم دا سایہ ہوئے تے اتے کسے پلیت دا قدم لگے اللہ اتنا گوارا نہیں کردا جے میرے نبی قبراں تے جاندے رب نو پسند نہ ہوندا قبراں تے جانا تے اللہ اپنے یار نو قبراں تو بھی روک لیندا آؤ گے نامی قدر رباب حضرت ابو ہریرہ عرض کردے نے سونیا مڑ میری ماں واسطے دعا کرو میری ماں تھوڑا کلمہ پڑھ لوے ادھے میرے نبی نے ہاتھ اٹھائے نے حضرت ابو ہریرہ گلیاں وچ دوڑن لگ پے ابو ہریرہ دوڑ دے کیوں پے ابو ہریرہ دا عشق دسدا ہے ہن پہلے میں پہنچنا یا میرے نبی دی دعا پہنچ دی ابو ہریرہ نے جا کے دروازے تے دستک دیتی ہے ماں نے بوا لیٹ کھولیا ہے ابو ہریرہ عرض کردے نے امی آج دروازہ لیٹ کیوں کھولے آئی تے ماں فرما دیئے وے پتلا جندیاں زلفاں دا تو عاشق جندے کول جا کے تو پاک نبی دے چہرے دی زیارت کرنا ہے آج سونیاں زلفاں والا سونیاں چالا والا سونے قد والا سونے چہرے والا توڑ آ کے کلمہ پڑھا گیا ہے تیری ماں نمازی ہوئے تے تاں ان دا عدب کرنی حضور نے نہیں فرمایا تیرا باپ حاجی ہوئے تاں عدب کرنی میرے نبی نے فرمایا کہ اپنے ماں تے باپ دا عدب کرو اللہ تو آڑے تے راضی ہو جائے ماں پہ دنیا تو ٹول گئے تو انہاں واسطے پڑھ کے سالے ثواب کرو انہاں دیاں قبراں تے گیا کرو ویسے بھی حضور دا فرمان ہے قبراں تے جانا حضور فرماندے نے قبر تے گیا کرو قبراں تے جائیے تو موت یاد آ جائے اللہ سنا عمل دی توفیق دے وے یار زندہ صبح